ابو ہریرہ فرماندن، مسجد نبوی رسول اللہ دی، مصلیٰ امامت تے امام الانبیاء تشریف فرما نیں۔ شب اسریٰ دا دلہا، نبیاں نوں نماز پڑھاون والا رسول مسجد نبوی شریف دے اندر نماز پڑھا رہے نیں۔ مقتدیاں دے اندر سیدنا صدیق اکبر، عمر بن خطاب، عثمان غنی، مولا علی، بلال حبشی۔ سیدنا ابو ہریرہ فرماندے نیں، تاں نماز پڑھی نبی پاک دے مگر عشاء دی۔ اللہ دے نبی اپنے حجرہ مبارک تشریف لے گئے۔ جھوٹ دیاں گلاں نہیں، ڈرامے دیاں باتاں نہیں، حق حقیقت تیرے سامنے کھولن لگا۔ ابو ہریرہ فرماندے نیں، میں نماز پڑھی، صحابہ نماز پڑھی، مکمل کیتی، کوئی وظائف کرن لگ گئے، کوئی کلام اللہ دی تلاوت کرن لگ گئے۔ ابو ہریرہ فرماندے نیں، میں نماز پڑھ کے واپس آ رہیا، ارادہ گھر جان دا سی، مسجد نبوی توں باہر آیا، گلی دے اندر جا رہیا، گلی مدینہ دی ہی، سامنے اک عورت آ گئی، بی بی آ گئی، مینوں کہن لگی، ابو ہریرہ رک۔ ابو ہریرہ، میں مسئلہ پچھنا ہے۔ جی بی بی، فرما۔ ابو ہریرہ، میں بڑی گناہگار ہاں، گناہگار ہاں، میں توبہ کرن دا ارادہ ہے میرا۔ ابو ہریرہ، اللہ میری توبہ قبول کرے گا کہ نہیں؟ سیدنا ابو ہریرہ فرمایا، بی بی توں توبہ کر، اللہ قبول کرے گا۔ لیکن فرمایا، توں گناہ کی کیتا ہے؟ گناہ دس تے سہی۔ او بی بی کہن لگی، ابو ہریرہ، میں لحظہ تھوڑی دیر غیر مرد نال جا بیٹھی ہاں تے گناہ ہو گیا۔ او وقت ویکھ، اج 20 ماڈل ویکھ، اج دے دور وچ سکا باپ بیٹی نال نہ بیٹھے۔ پیر آہندا مریداں کولوں، اخباراں آندیاں نیں، خبراں چلدیاں۔ پیر آہندا مرید کولوں، سویرے نہ مریدنی ہوندی ہے، نہ پیر ہوندا ہے۔ انج دے واقعات وی ہو چکے نیں۔ اپنے چ کھوپڑی دی کمی ہے۔ اپنے چ عقل ہووے تے ایہو بادشاہ اپنا ہووے۔ ہاں دسو، ایہہ عقل دی کیہڑی قسم ہے؟ ایہو آپاں چننا ہے۔ نہ منہ نہ متھا تے جن پاڑو لتاں، نہ بندہ نہ بڈھی۔ جیہڑا کتاں نوں راتی رلے سما سمے، او ساڈا بادشاہ، سبحان۔ تساں مینوں یاد کرا، میں تہانوں کرساں۔ او میں قسمیا پئی آپاں بھولے ہیں، بھولے، بھولے۔ 2020 وی آ گیا، مڑ وی آپاں بھولے ہیں۔ اجے وی نہیں سکھے۔ 74 سال ہو گئے پاکستان بنیا، آپاں گنجاں نوں ازمایا، زرداری نوں ازمایا، مداری نوں ازما لیا، ہن تاں کھلو رہو۔ بابا جی، میں مثال دیندا ہوناں، مثال، بھئی بندہ باہر رقبے دے اندر نا ہل روٹر مار تے، تے رقبے نوں پیہ کے بریک کر کے تے سٹے وچ بی تمے دا، تے چک چ 29 دے ہوٹل تے بہہ تے آکھے، بابا غلام، میں بی تمے دا سٹ آیا تے چوتھے مہینے چ آپاں امب چپیسوں۔ غلام آکھنا ہے، نامرادا، سٹا تما ای، چپیسیں امب، سائنس کتھوں لبھی ای؟ ایہہ تے کوئی منطق نہیں، فلسفہ نہیں، عقل اچ نہیں۔ او تما سٹ، تما کھا، امب سٹ، امب کھا، خربوزہ سٹ، خربوزہ کھا، ہندوانہ سٹ، ہندوانہ کھا، تے مرے توں سٹا تما ای، چپیندا امب ایں۔ تے آپاں جی شے سٹی اے، چوپو۔ ہن 2.5 سالاں چ آہدے نال اوئے، ہن چیکدے نال آہدے نال اوئے، حال اوئے۔ میں کہا کھلو، اگلے 2.5 پچا، کھلو۔ نعرے مریندے، میرا لیڈر زندہ باد، میرا کونسلر زندہ باد، میرا منسٹر زندہ باد۔ ایہہ سارے مردہ باد نیں، مینوں اللہ دی قسم ہے، سارے مردہ باد نیں، محمد دا اسلام زندہ باد۔ خیر۔ اچھا۔ بی بی کہن لگی، ابو ہریرہ، میں غیر مرد نال لحظہ بیٹھی ہاں تے گناہ۔ ہن اسلام کے فرماندا اے تے مسئلے دساں، قرآن پڑھاں، قرآن دیاں چار آیات پڑھساں بھائی، پڑھاں۔ خطاب ہوون عالماں دے تے قوم نہ بدلے۔ چلو آ جاسے کم توں اور میرے ال۔ اسلام فرماندا اے عورت غیر مرد نال نہ بیٹھے، غیر مرد غیر عورت نال نہ بیٹھے، خدشہ گناہ دا 100%، جے اللہ بچاوے تے بچے۔ اسلام دے اندر اللہ نے مومن دی عزت اللہ نوں سب توں عزیز ہے۔ بیت اللہ دا طواف ساڈے رسول فرمایا، کعبۃ اللہ تے نگاہ ماری۔ محمد کریم مصطفیٰ فرمایا، کعبۃ اللہ، رب دی بارگاہ دے اندر تیرا بڑا مقام ہے، عزت ہے، شان ہے، پر میرے مومن دی عزت تیرے توں اچی ہے۔ ساڈا رقبہ ہووے، پوری دنیا ساڈے ملک ہووے تے سونے دی ہووے، برباد ہو جائے، نقصان کم ہے۔ ارب ڈنگر ہووے، ہر ڈنگر جانور دی قیمت ارب ارب روپیہ، مر جان، نقصان کم ہے۔ عزت دا نقصان سب سے بڑا نقصان ہے۔ جنہوں اساں بچیاں نوں 200 دیہاڑی تے رول رہے ہیں، 30، 30 ہزار تنخواہ تے افسر کول رول رہے ہیں، 8، 8 گھنٹے بند کمرے، شرع دا حکم نہیں۔ ہن میں حق آکھ رہیا، ہن تسی پچانا ہے۔ اللہ دا قرآن پڑھاں گا، نبی دی حدیثاں پڑھاں گا، آکھو سبحان اللہ۔ اللہ رب العالمین دا قرآن، اللہ حقوق اتارے بیبیاں دے۔ مومن دی عزت بچ جاوے، جیہڑا نظام قانون اللہ بنایا، اوہدے علاوہ مومن دی عزت نہیں بچ سکدی، محال۔ جیہڑا نظام اللہ بنا چھڈیا، قانون اللہ بنا چھڈیا، اوہدے دائرے دے اندر اگر بی بی گزارے گی، عزت محفوظ رہ جاوے گی، جے اوہدے خلاف چلے گی، عزت محفوظ نہیں ہو سکدی۔ اللہ دا کلام، اللہ سوہنے چار دیواری دی بی بی تے پابندی لائی۔ اللہ دا قرآن آیا، وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولیٰ۔ قرآن فرمایا، بیبیاں، گھراں دے اندر ٹھہریاں رہو، قرار پکڑو۔ زمانہ جاہلیت دی عورتاں وانگوں بے پردہ مت پھرو گلیاں بازاراں دے اندر، گھر رہو۔ اس آیت دے اندر ہر مفسر لکھا ہے، بی بی دے چار دیواری اچ رہن دا حکم آ گیا ہے۔ دوسری آیت پڑھاں۔ ایہہ جس لے میں آیا، اس لے گلاب دے پھلاں وانگوں آؤ، مڑ ادھ اچ ہونا ہی تمام۔ ہن مسمدے جاندے ہو۔ میں تاں سناساں قرآن، میں تاں تینوں عزت بچاون دا سبق پڑھاساں، اگاں تیرا نصیب ہے۔ سوٹا میرے کول کوئی نہیں، سوٹا بادشاہ کول ہے۔ او سویرے اعلان کرے، خبردار، ہم بے غیرت نہیں ہیں کہ ہمارے ملک کی بیٹیاں جا کر غیر ملکوں میں کبڈی کریں، ٹیم بنے، وومن تو کرکٹ کھیلے۔ خبردار، گھراں چ بہو۔ ایہہ اوندا کم ہے، اساں سنانا ہے۔ زبان ساڈے کول ہے، سوٹا اوندے کول ہے۔ عرب مولوی سعودیہ چوں، تے او آ تے تینوں آکھے، نماز پڑھو اے، نماز پڑھو اے، نماز پڑھو اے، نماز۔ تساں عرب مولوی دا آکھا تے بادشاہ سویرے اعلان کرے، 9 والی خبر ہے، جو مسلمان مسجد میں نماز نہیں پڑھے گا، 6 مہینے قید۔ تے ہن انہاں آکھنا، استاد اگاں ہو، اللہ اکبر، قد قامت الصلاۃ، قد قامت الصلاۃ۔ طاقت اس کے پاس ہے۔ مولا دا قرآن اترا، رب العالمین فرمایا، لا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن۔ اللہ فرمایا، بی بی، گھر دی چار دیواری دی قید توں قبول کر لئی، پردہ قائم۔ لیکن خبردار، میرے ول ویکھو یار، جیہڑی آیت پڑھی اے ترجمہ اے۔ بی بی، اپنے گھر اندر، باہر کوئی نہیں، اندر اے، اندر۔ اللہ فرما رہیا اے، اندر ٹردیاں اپنے گھر وچ پیر زمین تے ہولے ہولے رکھ، زور نال نہ رکھیں، جیہڑا زیور پائی ودی اوندی آواز تیرے گھر دے صحن توں باہر جاوے، اللہ نوں ایہہ پسند کونی۔ تیسری آیت پڑھاں۔ تساں اوہ خطاب سندے او، مولوی آوے، اوہ آکھے، اوئے جو کجھ کیتی رکھو، کلمہ پڑھی ودیو، اگاں کجھ نہیں ہوونا، ائیں ہوسی تے سدھے جنت وگ جاسو، عاشقو۔ ایہہ غلط ای نیں، غلط۔ آیت نمبر 3، کجھ حصہ۔ اللہ فرمایا بی بی نوں، یغضضن من ابصارہن، مرداں نوں فرمایا، یغضوا من ابصارہم۔ او مردو، نگاہواں تھلے رکھو۔ بیبیو، نگاہواں تھلے رکھو۔ کیوں؟ نگاہ دا تیر وجا نہیں تے باپ دی عزت داغدار ہوئی نہیں۔ اج قسم خدا دی، جا کچہریاں چ حال ویکھ، خود بیٹی باپ نوں گھسیٹ رہی اے کچہریاں۔ کچہری میں باپ کھڑا ہے، بیٹی کھڑی ہے۔ جج پوچھتا ہے، ہاں لڑکی، کس کے ساتھ جانا چاہتی ہو؟ سر ناصر کے ساتھ۔ باپ گیا؟ ایویں؟ اوئے بیٹی جیندے نال گئی اے، اوندے حق وچ گواہی دے دے، باپ اوہنوں لے سکدا واپس؟ کوئی ہے قانون پاکستان وچ؟ تے اسلام فرماندا، بی بی توں ویکھ ہی نہ، تھلے ویکھ۔ آیت نمبر 4، کجھ حصہ۔ اللہ فرماندا، لا تخضعن بالقول۔ بی بی، گھر دی چار دیواری اچ ایں، باہر نہیں، اندر۔ باہر غیر مرد آیا اے، اندر دے مرداں نال کم اے، سد ماردا اے، مرد ہین کونی۔ ہن انہاں نوں جواب دے، او کھلا نہ رہوے، ہو سکدا اے اوندے کھلون دی وجہ نال کتے مسلمان دے ذہن وچ غلط خیال ٹر جائے، اوہنوں نسا تاکہ ٹر جاوے۔ اوندے نال کلام کر، پردے چ کھلو تے اندر، تے اوہنوں آکھ، لا تخضعن بالقول، اوندے نال سخت زبان نال کلام کر، تاکہ تیری زبان دی سختی او سنے تے نسے۔ نرم نہ بول بی بی۔ ایہہ کیوں اللہ احکام اتار رہیا اے؟ تاکہ مومن دی عزت بچ جاوے، محفوظ ہو۔ سیدنا ابو ہریرہ، بی بی غیر مرد نال بیٹھی آں، گناہ ہو گیا اے۔ ابو ہریرہ فرمایا، تے فیر بچہ وضع حمل ہویا، بچہ جما، میں گلا دبایا، مار دتا اے۔ ابو ہریرہ ڈر گئے، فرمایا، نس جا، تیری توبہ قبول نہیں۔ بی بی چیخ ماری، نس گئی۔ ابو ہریرہ فرماندے نیں، میرے دل وچ خیال آیا، افسوس ابو ہریرہ، اک بندی دا تے رب دا معاملہ، توں وچ کون ایں؟ اک توبہ کرن والی نوں نسا دتا ای، اللہ دے نبی نوں پچھ لیندا۔ ابو ہریرہ فرماندے نیں، مینوں نیند نہیں آئی۔ سویرے اللہ دے نبی دی بارگاہ چ عرض کیتی، یا رسول اللہ، اک توبہ کرن والی بی بی I, توبہ میں نسا دتا اے، آ گناہ لئی پھردی آ۔ اللہ دے نبی فرمایا، ابو ہریرہ تلاش کر، بشارت دے، بی بی توں توبہ کریسیں، اللہ تیری توبہ قبول فرماسی۔ ابو ہریرہ فرماندے نیں، میں نس گیا، بازاراں چ تلاش کیتا بڑی دیر۔ مینوں مدینے دے بچے آہدے نیں، ابو ہریرہ پاگل ہو گیا۔ میں کھانا پینا بھل گیا تاکہ بی بی مر نہ جاوے بغیر توبہ۔ آئی اک دن میرے سامنے، میں فرمایا، بی بی رک جا، اگر توں توبہ کریں گی، رب تیری توبہ قبول فرمائے گا۔ ابو ہریرہ فرماندے نیں، اس بی بی the ایڈی خوشی، مینوں کہن لگی، ابو ہریرہ مبارک، اللہ میری توبہ قبول کر رہیا، رسول اللہ بشارت دتی اے۔ فلانا باغ جیہڑا کھجور دا میرا بہت بڑا، او اس خوشی دے اندر سارا میں اللہ دے راہ صدقہ کیتا۔ توبہ، اک راستہ اے صرف توبہ۔ میں قسم چا کے آکھنا، توں توبہ کر چا گناہواں توں، ایہہ بادشاہ لے جاسی۔ اگر توں توبہ نہ کیتی، ایندا ڈاڈا ہوسی، جیویں ہن گنجاں نوں روندے ہو نا، تے جیہڑا اتوں ہوسی، تساں اسے نوں روسو کہ سو اوہو چنگا، او بکھوا، اوئے مالوا، روڈ بنا دتیا سی، اوئے اوہو۔ نہ رووو تاں مڑ آکھیا، چھڈ، توبہ کرو اللہ دی بارگاہ چ۔ عزت دی حفاظت رکھو۔ تہانوں کوئی ارب روپیہ دیوے نا بیٹی دا، 5 منٹ غیر مرد نال بٹھا دے، اک دن، ارب روپیہ، لت مار، لت مار۔ آخری نصیحت، کیونکہ موضوع بڑا طویل سی۔ پڑھن والے آ گئے، ہن انہاں نوں سننا ہے۔ سنو، دھی بھین، توجہ ہے؟ کیوں میں کر رہا؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ روئے زمین دے مسلماناں دیاں بیٹیاں، میریاں بیٹیاں۔ درد ہوندا ہے، تکلیف ہوندی ہے، بچی ساڈی رلے۔ بہت ظلم ہو رہا ہے، بہت ظلم ہو رہا ہے۔ خدارا واپس پلٹو، نہ سنبھلو گے، مٹ جاؤ گے ہندوستان والو، تمہاری داستان تک نہ ہوگی داستانوں میں۔ آخری گل، پہلے کیتی ہے بھئی اپنے چ عقل کوئی نہیں ہوویا، آپاں بھولے ہاں تے بادشاہ نہ ہوویا۔ دوئے نمبر تے آپاں پاکستانی بے وفا ہیں، دلیل دے کے تقریر ختم۔ بے وفائی چ اپنا نمبر ہے، بے وفائی چ اپنا۔ اگست دی ایک خاص تاریخ ہے جنوں 14 اگست آہدے۔ اس 14 اگست نوں کی ہویا ہے؟ پاکستان بنا ہے۔ کیویں بنا ہے؟ راتی آپاں ستے ہاں، سویرے لاہور والا مینار پاکستان زمین وچ اگا کھلا ہی۔ ایویں بنا ہے؟ 20 لکھ مسلمان شہید ہویا، بشمول مرد، عورت، بچے، بچیاں، بوڑھے، جوان، سب 20 لکھ۔ کتنا؟ ہزار نہیں، لکھ 20۔ تاں پاکستان بنائی۔ اور 68,000 یا 70,000 عورتاں جنہاں نوں ہندوآں جبراً پھڑ کے اپنی قید وچ رکھیا، مسلماناں دی عزتاں نوں، اور انہاں چوں اپنے بچے ہندوآں سکھاں پیدا کیتے، جنہاں نوں اس ظالم حکومت مندر بنا کے دتے، گردوارہ، رنگ، مسجد گرا دو، مندر بنا دو۔ جنہاں ساڈیاں عزتاں چوں بچے پیدا کیتے، انہاں نوں مندر بنا دو۔ ایہہ دلاں دی کیہڑی قسم ہے؟ میں جھوٹ بول رہا؟ تے مڑ اساں مولویاں پھدیونا، تینوں کہیں پھدنا ہے؟ توں بول، جواب تے دے۔ اگے مولوی نہیں پھدے پئے؟ آپاں زیادہ پھدیسوں، شراب دی بھٹی سے پھڑے گئے، جوا کھیلتے پھڑے گئے، کنجریوں کو نچاتے پھڑے گئے۔ آپاں انج پھدیونا ہے۔ مولوی گرفتار ہو رہا ہے۔ 68 یا 70,000 بی بی جنہاں نال انہاں اس طرح کیتا، اور باپ نے، سگے نے اپنی بیٹی دی گردن تے چھرا رکھ کے گلا کٹ دتا، مار دتا، تاکہ میں شہید ہو جانا، میری بیٹی دی عزت ہندو نہ لٹے۔ بھائی اپنی بہن دا گلا کٹے، میری بہن دی عزت نہ لٹے ہندو۔ ایمان نال دسو، جدوں باپ بیٹی تے بھائی بہن دا گلا کٹ رہے ہونا، انہاں دے جذبات کی ہونے، انہاں دے خیالات کی ہونے؟ ہن میں پچھنا جناب نوں، آ جیہڑا 14 اگست گزرا ہے، مسجد چ آئے ہو، محفل نبی دی ہے، اللہ دا گھر ہے، رب ویکھ رہیا، جھوٹ نہیں بولنا۔ اس 14 اگست والے دن انہاں مسلماناں دے روح نوں ایصال ثواب واسطے تہاڈے چوں کسے مسلمان قل ہو اللہ ہک واری، جیہدے تے 10 سیکنڈ لگدن، پڑھ کے تے انہاں نوں پہنچائی ہووے کہ یا اللہ، ہک واری قل ہو اللہ دا ثواب انہاں دے روح نوں پہنچا۔ ہک واری ہتھ کھڑا کرو، میں گناں۔ ہک، دو، تن۔ یہ وفا ہے، یہ 20 لکھ شہیداں دی وفا ہے۔ ہن میں دساں آپاں کیویں منایا 14 اگست؟ ساوی پٹی بنھی ہے سر تے، 200 دا جھنڈا موٹر سائیکل تے، سائلنسر کڈھ دتا ہے، تن منڈے بہہ گئے، منڈے تن بہہ گئے، بھونڈ انہاں توتی نکلی ودی ہے، 300 دی ایں کردی ہے، کرر۔ او انہاں ہتھ وچ پھڑ لئی ہے، ساری دیہاڑ شہر وچ گھم گھم تے مسلماناں دیاں عزتاں، بچیاں مسلماناں دیاں نوں تک تک تے سیٹیاں توتیاں مار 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 کے تے اے راتی 11 وجے آ ڈھٹھا ہے، آکھے اے 14 اگست منائی پیا۔ تیرے اس 14 اگست اس طرح مناون تے لعنت ہے۔ اے 14 اگست منائی دے؟ سن! 14 اگست منا، صبح نماز پڑھ، اللہ دا کلام کھول، ظہر تک قرآن پڑھ، ظہر پڑھ، عصر تک قرآن پڑھ، عصر پڑھ، مغرب تک قرآن پڑھ، پھر جناب مغرب پڑھ، عشاء تک قرآن پڑھ کے آکھ، اللہ، پنج سپارے، ست سپارے، ہک قرآن، دو قرآن منزل کیتی ہے، پاکستان دے 20 لکھ شہیداں دے مروح نوں ایصال ثواب کرنا۔ ہن آپاں وفادار ہیں کہ بے وفا؟ توبہ دیاں شرطاں وی دسیاں، طریقہ وی دس دتا ہے۔ ٹھیک ہے، صدق دل نال بندہ آکھے، یا اللہ، اگوں گناہ نہیں کراں گا، مینوں بخش دے، مینوں معاف فرما دے۔ توبہ واسطے ڈاڈھیاں شرطاں رب نے رکھیاں، بھئی 40 سال توں ودا رہیا ہے تے 10 من وزن چا تے ہک لت تے کھلو، نہیں۔ 100 کلومیٹر ہک ساہ چ نس، نہیں۔ شرمندہ، پریشان، سنگت چھڈ جا تے آکھ اللہ اگوں نہیں۔ آخری کلام ہے، تقریر دا اختتام ہے۔ ذرا زندہ ہو کے آکھو سبحان اللہ۔